یہ ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کو اپڈیٹ سنو۔ بھارت دی فسطائی حکومت نویں مضموم ایجنڈے دے تحت اپنے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر میں جاری تحریک آزادی اتنے حملہ کر رہی ہے اور خالصتاً مقامی کشمیریاں دی جد و جہد کو افغان طالبان دی تحریک نال جوڑنے دی کوششاں وچ مصروف ہے۔ بھارتی حکومت ہمیشہ ہی اس کوشش وچ رہی ہے کہ کسی طور کشمیر دی بھارت تھی آزادی دی اس مقدس جد و جہد کو بدنام کر کے اس تحریک دا خاتمہ کیتا جا سکے۔ ہن افغانستان وچ طالبان دے بدے ہوئے اثر و رسوخ کو تحریک آزادی کشمیر دے خلاف پروپگنڈے دے طور تے استعمال کیتا جا رہا ہے۔ بھارتی پالیسی ساز یہ دعویٰ کردے کہ افغانستان وچ طالبان دی بحالی مقبوضہ ریاست جموں کشمیر وچ عسکریت پسندی کو فروغ دے سی اور طالبان اور جموں کشمیر وچ داخل ہو کے جد و جہد آزادی وچ حصہ کینسن۔ بھارت دے ان ہوائی دعویاں دا مقصد اس کی سوا اور کچھ بھی نہیں ہے کہ مقبوضہ علاقے بھی دہائیاں تھی جاری کشمیریاں دی تحریک کو بین الاقوامی دہشت گردی دے نال جوڑیا جا سکے اور تحریک آزادی کشمیر بھی کشمیریاں دے مقامی کردار کو ختم کیتا جا سکے۔ مودی حکومت افغانستان تھی نیٹو افواج دی واپسی اور طالبان دے اقتدار تھی خوف زدہ ہے اور طالبان دے نال کشمیریوں کو منسلک کرنے دی کوششاں وچ مصروف ہے۔ اس وقت جدوں دنیا پار وچ انسانی حقوق دی تنظیماں کشمیریاں دے نال کھلتی دیاں، مودی دی زیر قیادت حکومت مقبوضہ کشمیر وچ مقامی جد و جہد کو دہشت گردی دے طور پیش کر کے دنیا دی نظراں وچ کشمیریوں کو مشکوک بنانا چاہندی ہے۔ بھارت دی پوری کوشش ہے کہ کشمیریاں دی جد و جہد کو طالبان دے نال جوڑ کے جموں کشمیر وچ ہونے والے اپنے فوجی مظالم تھی دنیا دی توجہ ہٹائی جا سکے۔ بھارت ہائیبرڈ جنگ دا سہارا کن کے نہ صرف کشمیر دی آزادی دی جد و جہد بلکہ پاکستان کو بدنام کرنے دی کوششاں وچ مصروف ہے۔ حقیقت یہ ہے کہ طالبان کدی بھی کشمیر دی آزادی دی جد و جہد وچ شامل نہیں رہے اور مقبوضہ کشمیر وچ آزادی دی جد و جہد وچ مقامی کردار کشمیریاں دی روزانہ دی بنیاد اتے دتی جان والی قربانیاں تھیں صاف ظاہر ہے کہ یہ اتھے دی مقامی تحریک ہے۔ عالمی برادری بھی آکے خود ارادیت دے حصول واسطے کشمیریاں دی جد و جہد کو قانونی اور مبنی بر انصاف قرار دے چکی ہے۔ مقبوضہ کشمیر وچ بھارت دے غیر قانونی قبضے دے خلاف کشمیری عوام متحد اور منظم ہیں اور انہاں دے جذبات بھی ایک جیسے ہیں۔ بھارت کشمیریاں دی خالصتاً مقامی تحریک آزادی کو طالبان یا دہشت گردی نال جوڑ کے ہرگز بدنام نہیں کر رکھدا۔ اپڈیٹ ختم ہویا۔